رب کائنات نے قرآن کے اندر ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ ونحن له عابدون۔ اللہ دے نبی حضور پر نور آقا انعامدار جناب رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر کچھ صحابہ آئے، آ کر کے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اسا عیسائی لوگاں نو دیکھے ہے جدوں انہاں دے گھر دے اندر کوئی بچہ پیدا ہو جائے اس وقت جناب اس بچے نو اٹھا کر کے ایک زرد رنگ دے پانی دے نال نہلا دیں گے اور جناب لوگاں دے اندر اعلان کر دیں گے کہ اے لوگو دیکھو نا ساڈا بچہ عیسائی بن گیا، اسا جناب اس نو عیسائیت والا مذہب اس گٹی دے اندر ڈالیا۔ فرمایا جس وقت وہ لڑک پن دے اندر جائے گا پھر دوبارہ جناب زرد پانی دے نال پیلے رنگ دے پانی دے نال اس بچے نو غسل دے دیتا جاندا ہے۔ یا رسول اللہ پھر لوگ عیسائی اعلان کر دیندے نے کہ اے ساڈا بچہ مذہب عیسائیت دے اندر آ گیا، ہن پورا مذہب دے اوپر نافذ ہو گیا۔ یا رسول اللہ ارشاد فرما دیو ساڈے مسلماناں دے گھراں دے اندر جدو بچے پیدا ہو جان ارشاد فرماؤ اسا کیڑے پانی نال اپنے بچیاں نو غسل دے رہی ہے۔ کتنا عمدہ سوال لے کے آئے صحابہ حضور دی بارگاہ اقدس دے اندر۔ رب کائنات اج آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابہ تشریف فرمانے، رب کائنات نے عرشہ تو جبرائیل امین نو قرآن دے کے نازل فرما چھوڑے آئے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ اے جبرائیل جی رہا رب جلیل حکم فرماؤ۔ فرمایا جانا میرے محبوب دی بارگاہ دے اندر آج صحابہ نو ایک سوال پیش آ گیا، صحابہ دے ذہن دے اندر ایک بات آ گئی ہے کہ جناب عیسائی تا اپنے بچیاں نو زرد رنگ دے پانی دے نال نہلا کے اپنے جناب بڑیاں نو زرد پانی دے نال نہلا کے اعلان کر دیندے نے اے لوگو ساڈا بچہ عیسائی ہو گیا، مذہب عیسائیت دے اندر آ گیا، سارے قانون دے اوپر نافذ ہون گے، مسلمانہ دے بچے کیڑے پانی دے نال نہلائے جان گے۔ جا میری محبوب دی بارگاہ دے اندر جا کر کے آیت لے کے جا۔ فرمایا صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغا۔ فرمایا جا محبوب دی بارگاہ دے اندر آیت لے کے جا، اس آیت دا ترجمہ ہے صبغۃ اللہ، اللہ دا رنگ، اللہ دا رنگ، ومن احسن من اللہ صبغا، اللہ دے رنگ تو بہترین کیڑا رنگ ہو سکتا ہے۔ فرمایا اے محبوب لوگاں دے اندر اعلان فرما دیو اگر عیسائی لوگ زرد پانی دے نال اپنے بچیاں نو نہلا کر کے لوگاں دے اندر اعلان کر دیندے نے جناب ساڈا بچہ مذہب عیسائیت دے اندر آ گیا، اے محبوب مسلماناں دے اندر اعلان کر دیو کہ اپنے بچیاں نو اللہ دے رنگ دے اندر رنگ دیو۔ اس تو بعد لوگاں دے اندر اعلان کر دیو اے ساڈا بچہ ملت محمدی دے اندر آ گیا ہے۔ فرمایا صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغا۔ فرمایا اللہ دے رنگ دے اندر رنگ دیو۔ ہن ساری نظر دے اندر جتنے بھی رنگ نے، کوئی سفید رنگ ہے، کوئی پیلا رنگ ہے، کوئی نیلا رنگ ہے، کوئی ہرا رنگ ہے۔ فرمایا اس سارے رب تعالیٰ دی تخلیق ہے۔ اللہ دا رنگ کیسا؟ مفسرین اکرام نے ارشاد فرمایا او صفتاں جڑیاں اللہ دے اندر بھی نے، بندہ بھی انہاں صفتاں تے عمل کر سکتا ہے۔ فرمایا جس وقت بندہ انہاں صفتاں تے عمل کردا چلا جائے گا اللہ دے رنگ دے اندر رنگدا چلا جائے گا۔ رب کائنات دی ایک صفت علم، علیم ذات، واللہ علیم بذات الصدور۔ فرمایا او علیم ذات ہے، سب کچھ جانن والی ذات ہے، علم اللہ دی صفت ہے۔ فرمایا جس وقت انسان علم حاصل کرنا شروع کر دے گا، اللہ دے قرآن دا علم حاصل کرے گا، نبی علیہ السلام دے فرمانے علی شان دا علم حاصل کرے گا، فقہ دا علم حاصل کر لوے گا۔ فرمایا اے بندہ ایویں جویں اللہ دے رنگ دے اندر رنگیا جا رہا ہے۔ اللہ دی ایک صفت ستار، ستاری والی چادر ڈالن والا، ساڑھے گناہاں دے اوپر ستاری والی چادر ڈالن والا۔
فرمایا اگر بندہ بھی اس صفت نو اپنا لوے، اگر کسی دا کوئی عیب دیکھ لوے، او دے اوپر جناب پردہ پوشی ڈالے، او دے اوپر جناب پردہ پوشی کرنا شروع کر دے وے، فرمایا اللہ دی ایک صفت ہے غفور، معاف کرنا اللہ دی صفت ہے، اے بھی جناب انسان قدرت رکھتا ہے، اے جناب اللہ والی صفت انسان بھی اپنا سکتا ہے۔ اگر جناب ساڑے نال کوئی برائی کر لوے اس نو جناب معاف کر دیو۔ اللہ دی ایک صفت رحیم رحمان، اللہ دی صفتہ نے فرمایا جناب رحم دے نال پیش آنا، دوسرے دے اوپر کرم نوازیاں کرنا۔ فرمایا جس وقت کوئی بندہ اللہ دی ان صفتہ دے اوپر عمل کر لوے گا، اپنے اندر اے صفتہ لیانیاں شروع کر دے گا، ایویں جویں او بندہ اللہ دے رنگ دے اندر رنگیا جا رہا ہے۔ صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ ونحن لہ عابدون۔ فرمایا اے محبوب لوگاں دے اندر اعلان فرما دیو تواڈے واسطے اور کوئی پانی نہیں ہے، اپنے بچیاں نو جناب کسی زرد یا پیلے پانی دے نال نہیں نہانا، کسی اور پانی دے نال نہیں نہوانا، بلکہ ارشاد فرمایا صبغۃ اللہ، اللہ دے رنگ دے اندر رنگ دیو۔ جدو بچہ پیدا ہو جائے سب تو پہلے جناب او دے کن دے اندر اللہ دی صدا بلند کرو، اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا جدو بچہ پیدا ہو جائے کن دے اندر اسا اذان دے کے لوگاں دے اندر اعلان کرنے آ کہ اے لوگو دیکھو اے جڑا ساڑے گھر دے اندر بچہ پیدا ہویا، عیسائیت والا مذہب دے اوپر نہیں آئے گا، یہودیت والا مذہب دے اوپر نہیں آئے گا، اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا جس وقت اسی اللہ دا نام لواں گے لوگاں دے اندر ظاہری زبان دے نال اسا اعلان کر رہے ہیں کہ اے بچہ کسی اور مذہب تے پیدا نہیں ہویا بلکہ ملت محمدی دے اندر پیدا ہویا ہے۔ اللہ کریم نے کتنی سانو عظمت عطا فرمائی ہے۔ ارشاد فرمایا تسی کسی پانی دے نال نہیں رنگنا، تسی اللہ دے رنگ دے اندر رنگے جاؤ۔